ساڈے کلندر اقبال بولے نے آپ فرماندے نے کہ فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے، فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے، وہ شمع کیا مجھے جسے روشن خدا کرے۔ جنوں رب نہ بجانا چاہے ساری کائنات جڑی ہے کٹھی ہو جاوے، اس کا کوئی بھی کچھ بھی نہیں بگاڑ سکتی۔ تو اللہ اکبر کبیرہ عزیزاں نے من والدہ نے جدوں ویکھیا بڑیاں خوش ہویاں، بڑیاں وفی مقام آخر ان اللہ علی کل شیء قدیر۔ آمنت باللہ صدق اللہ العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ ذوق شوق دنوں مل کے محبت نال پڑھ لیجیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ، الصلاۃ والسلام علیک یا محبوب رب العالمین، وعلی آلک واصحابک یا مقین قلوب المؤمنین۔ اول حمد ثناء الہی جو مالک ہے ہر داؤ، اس کا نام چتارن والا ات کس میدان نہر دا۔ بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ، حسنت جمیع خصالہ صلوا علیہ وآلہ۔ یا الہی جب تک میرے جسم میں یہ جان رہے، تجھ پہ اور تیرے محبوب پہ قربان رہے۔ واجب القدر بزرگوں، دوستوں، نوجوانوں، بچیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حمد و ثنا درود ختم الانبیاء لہ تحیت و ثناء بعد۔ اس عظیم رب لم یزل مالک قدوس دی پاک بارگاہ دے اندر عاجزانہ فریادانہ دعا ہے کہ مولا سونا میری دل نگاہ نو زبان نو ہر شر فتنے تو اپنی دائمی پناہ دے اندر محفوظ فرمائے۔ دوستان گرامی، جس عنوان تے اج دا جمعہ خطبۃ الجمعۃ المبارک ہوئے گا، وہ ہے جد الانبیاء سیدنا حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دی پیدائش مبارکہ۔ اس ملک عظیم رب لم یزل دی پاک بارگاہ دے اندر دعا ہے کہ مینوں صحیح سمجھاون دی، تانوں سمجھن دی، پھر تانوں اور مینوں اس تے عمل دی توفیق عطا فرمائے۔
عزیزان سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام او شخصیت او پیغمبر او رسول ہوئے نے جنہاں نو مالک عظیم نے خلیل آکھیا ہے۔ آدم علیہ نبینا علیہ السلام تو لے کے حضرت ابراہیم تک اور کسی بھی نبی رسول نو خلیل نہیں آکھیا۔ واحد پیارے ابراہیم نے جنہاں نو خلیل آکھیا، خلیل دا لفظی معنی گوڑا یار ہوندا ہے، رب دا گوڑا یار حضرت ابراہیم خلیل اللہ۔ اللہ اکبر کبیرہ۔ قربانی دا آغاز جو آپ دی ذات مبارکہ تو شروع ہویا ہے، بلکہ آپ دی پیدائش مبارکہ ماں جی دے شکم شریف دے اندر آنا، پھر دنیا تے مبعوث اللہ مالک الملک دا انہاں نو کرنا، پھر واضح و تبلیغ اللہ مالک الملک دا پیغام امت ابراہیم تک پہنچانا، پھر ساری زندگی اس وحدہ لا شریک دا بن کے رہنا، قربانی تو قربانی رب دی بارگاہ دے اندر پیش کرنا، پھر اس قربانی دا اختتام حضرت امام حسن اور حسین رضی اللہ تعالی عنہ تے ہونا۔ جد سن مدنی کریم دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم دے بابا ابراہیم جد الانبیاء، دادے نبی دادے رسول سن۔ اللہ اکبر کبیرہ۔ آپ دی کیا شان بیان کریے جس دی شان اللہ پاک نے پاک قرآن دی مختلف جگہ تے شانہ بیان فرمائیاں نے، کدھرے سچا کھائے، کدھرے گوڑا کھائے، کدھرے خلیل کھائے، کدھرے صدیق کھائے۔ مولا سونا پاک قرآن دے اندر ایک جگہ تے فرماندا ہے انہو کانا صدیق النبیہ، اے میرا سونا محمد وَاذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم انہو کان صدیق النبی، اے میرے سونے حبیب اس کتاب پاک قرآن دے اندر میرے پیارے ابراہیم کا بھی ذکر خیر فرماؤ۔ انہو کان صدیق النبی، جڑا سچا نبی سی۔ اس تو مراد اے نہیں کہ نعوذ باللہ من ذالک دوسرے نبی سچے نہیں سن، سارے ہی سچے سن، اور انہیں سچے سن سمیت ابراہیم سمیت محمد رسول اللہ کہ انہوں نے سچ نو ویکھ تے کائنات جڑی ہے او کلمہ اسلام پڑھ کے دائرہ اسلام کے اندر داخل ہو جاندی، اور انہوں دی سچائی نو ویکھ کے کائنات دے لوگ جھوٹ گناہ غیبت جو بھی گناہ سن انہوں دی تبلیغ نو ویکھ کے تے چھوڑ دیندے سن، انہیں سچے نبی۔ لیکن حضرت ابراہیم نو انہو کان صدیق النبی، صدیق مانے سچا کیوں آکھیا کہ اللہ پاک دسنا چاہتا ہے کہ اے میرے پیارے ابراہیم جڑے نے اے بہت بڑیاں شانہ والے، پھر جڑا جنی وڈی شان والا ہوتا ہے اللہ مالک الملک او دے کولوں اونے وڈا امتحان تے قربانی لیندا ہے۔ پھر آپ دی زندگی مبارک نو پڑھ کے ویکھیا جاوے، آپ دے بیٹے حضرت اسماعیل ذبیح اللہ علیہ الصلوۃ والسلام دی زندگی مبارک نو پڑھ کے ویکھیا جاوے تے
ساری دی ساری زندگی باپ بیٹے دی دونوں دی آپ دی ازواج دی بھی اور حضرت اسماعیل دی ماں دی حضرت اسحاق دی ماں دی ابراہیم دی دونوں زوجہ مبارکہ ماما جیاں دی زندگی ساری دی ساری رب دی راہ دے اندر گزری اور ساڈیاں ماما واسطے انہاں مثال پیش کیتی مثال قائم کر دیتی ہے کہ اگر جنت دے جانا چاہدیاں جے تے پھر ساڈی اتباع کر لو جس طرح اتباع عائشہ نے اور اما فاطمہ نے کیتی ہے جویں اللہ پاک نے انہاں نو جنت دا سردار بنا دیتا ہے اللہ مالک الملک تانوں جنت دے وچ اعلی مقام عطا فرما دے شرط ہے کہ سچے لوگوں دی اتباع ضروری ہے تو خیر دوستان گرامی پیارے ابراہیم خلیل اللہ علیہ السلام دی زندگی مبارک دا جیڑا پہلو بھی اٹھا کے ویکھیے وہ ہر پہلو کدھر سچائے کدھر صدیق کدھر حنیف کدھر خلیل یعنی ساری زندگی اللہ مالک الملک دی بندگی دے اندر اور قوم نو سمجھاون تے لگے رہے ہیں آپ دا ولادت باسعادت نمرود دے دور دے اندر ہوئی نمرود بیٹا کنان دا جو پتر سی ایڈا بڑا لعنتی اور بے ایمان سی کہ اپنے آپ نو رب آخدا سی خدا آخدا سی مشرق تو مغرب شمال تو جنوب تک اس کی بادشاہی پھیلی ہوئی سی نمرود دی یاد رکھو چار بندے دنیا دے اندر ایسے ہوئے نے جنہاں نو اللہ مالک الملک نے مغرب تو مشرق شمال تو جنوب دی بادشاہی عطا فرمائی چار بندے انہاں وچ جڑے مسلمان او دو نے اور دو ہی کافر نے جڑے دو مسلمان نے انہاں چوں ایک حضرت سلیمان علیہ السلام اور دوسرے حضرت ذوالقرنین جڑے کہ مشرق تو مغرب تے شمال تو جنوب دے بادشاہ سن یعنی انہاں دے دور دے اندر ہور کوئی بادشاہ نہیں پھر کافراں دے وچوں بخت نصر نصرانی بادشاہ ہویا وہ بھی شمال تو جنوب مشرق تو مغرب دا بادشاہ کافر سی اور چوتھا جڑا سی وہ نمرود سی تو نمرود دے دور دے اندر پیارے ابراہیم خلیل اللہ علیہ السلام جڑے نے انہاں نو اللہ پاک نے مبعوث فرمایا تے پھر جدو حق آندا ہے ادو باطل مٹ جاندا ہے سچ آندا ہے جھوٹ دے پیر نہیں ہوندے جھوٹ بجدا نظر آندا ہے او دوڑ جاندا ہے پھر جھوٹ نو حضرت ابراہیم نے ایسا دوڑایا کہ او نگہ نہ آیا دوڑدا نکل گیا کیونکہ مولا سونا پاک قرآن کے اندر فرماندا ہے کل جاء الحق وزهق الباطل ان الباطل کان زہوقا حق آ گیا تے باطل مٹ گیا ہن نمرود جیڑا کہ مشرق تو مغرب شمال تو جنوب دا بادشاہ سی چار ہاتھی اس دا تخت لے کے تے چلدے سن انہاں دے تے نے تخت رکھا ہویا سی زبرجد موتی انہاں دا تخت بنایا ہویا سی جیڑا کہ اے چلدا سی اللہ اکبر کبیرہ بادشاہی ایسی بڑی بہترین چل رہی سی 400 800 1000 بندہ ہر وقت اس دے دربار دے اندر موجود ہوندا سی ملک شام دے اندر اس دا دربار سی اندازہ لگاؤ کہ ملک شام کتنا پرانا ہے کہ نمرود دے دور
دے اندر بھی ملک شام دا نام آ رہا ہے کئی ہزار 100 سال پہلے اندازہ لگاؤ کہ 1700 سال جڑا ہے کتاباں شرح پاک دے کتاباں دے اندر اس دی بادشاہی دا ذکر آیا ہے نمرود دی بادشاہی دا کہ 17 صدیاں 1700 سال انہیں بادشاہی کی تھی بعض روایات دے اندر آتا ہے کہ 800 سال 8 صدیاں کی تھی اللہ مالک الملک بہتر جانتا ہے یہ 800 سال ہی لے لویے تے 800 سال بھی بڑی زندگی ہے بڑی لمبی زندگی ہے فقہ کرام فرماندے نے جدے وچوں 800 سال دے وچوں اس نو ادھ کریے تے 400 سال جڑا ہے اس نے بادشاہی دے مزے لے نے اور 400 سال جڑا ہے اس سر دے اندر لتر کھاندا رہے کیونکہ انہاں دعویٰ خدا کیتا ہویا سی شیطان لعین آیا تے آکھن لگا کہ بھائی ایتھے لوگ تینوں منن والے نے ایڈی تکڑی بادشاہی ہے تیری کسی نو کھانے دی ضرورت ہوندی ہے زمین دی ضرورت ہوندی ہے کسی بھی چیز دی ضرورت ہوندی ہے ہر کوئی تیرے کولوں آندا ہے تے تینوں سلام کردے نے تیرے اگے جھکدے نے تے تو اپنے آپ نو رب کیوں نہیں آکھدا تو اپنے آپ نو رب آکھ تیرے تو چنگا رب ہور کیڑا ہو سکدا ہے وہ نمرود جڑا سی کھا کے حرام تے پاٹا پیا سی آکھن لگا کہ انا ربکم الاعلی واقعی میرے تو علاوہ ہور رب کیڑا ہو سکدا ہے سارے درباریاں نو جتھے جتھے تک اس دی پہنچ سی مشرق تو مغرب شمال تو جنوب تک سارے نو پیغام بھجوا دیتا کہ نمرود نو رب منو جڑا رب نہ مننے اس نو قتل کر دے شرطے سپاہی جڑے سن پوچھتے سن جڑا مندا سی انہوں معاف کر دیندے سن جڑا رب نہیں مندا سی انہوں قتل عام کر دیندے سن تو قتل عام کیتا جنہ اس نو خدا منیا رب منیا او جان بچا گئے اللہ اکبر کبیرہ عزیزان من شرح پاک دی کتاباں فقہ کرام دسدے نے کہ 400 نجومی تے کاہن جادوگر 400 اور کاہن جڑے ستاریاں نو ویکھ کے تے حال حوال دسدے سن کے بادشاہی انہاں کو پوچھدا سی بھی دسو میری بادشاہی کی جا رہی ہے کی حال حوال ہے بادشاہی میری دا او سارے حال حوال انہوں دسدے سن کافر بے ایمان جو ہے سی تے اس چیز تے یقین رکھدا سی او دسدے سن کہ ہاں تیری بادشاہی بڑی چنگی جا رہی ہے اللہ اکبر کبیرہ ایک دفعہ کی ہویا کہ صبح اپنے تخت جدو آیا تخت آیا تے ویکھیا کہ 400 نجومی جڑے نے او سر سٹ تے بیٹھے نے نمرود پوچھدا ہے او تانوں کئی بلا بن گئی ہے کیوں سر سٹ تے بیٹھے جی کہن لگے کہ بادشاہ رب ساڈیا سانوں پتہ لگا ہے کہ ایک ایسا بچہ پیدا ہون والا ہے جس نے تیری بادشاہی نو ختم کر دینا ایک روایت دے اندر آندا ہے کہ رات نو جدوں نمرود ستا اس نے خواب دے اندر ویکھیا کہ ایک ستارہ چمک رہا ہے آسمان تے اور وہ اتنا سونا تے اتنا تیز چمک رہا ہے کہ دوسرے ستاریاں دی روشنی اون دے اگے ماند پڑ رہی ہے بلکہ جیڑا چن ہے اون دی روشنی میں اس ستارے دے اگے ماند پڑ رہی ہے انہیں آ کے صبح نجومیاں کو پوچھا انہاں آکھا ساڈا جڑا حساب کتاب ہے نا اس دے مطابق یہ پتہ چلتا ہے کہ ایک ایسا بچہ پیدا ہوئے گا جڑا تیری بادشاہی دا ستیہ ناز کر دے گا ختم کر دینی انہیں تیری بادشاہی نہیں رہن لگی وہ ڈر گیا خوف دے اندر آ گیا پھر انہوں نے پوچھن لگا کہ اے دسو کہ او کدوں تک پیدا ہو جانا ہے بعض روایات دے مطابق نجومیاں نے دسیا کہ اس سال دے اندر پیدا ہو جانا ہے بعض روایات دے اندر آندا ہے کہ انہاں تک لکھیا ہے کہ انہاں یہ بھی دسیا کہ فلاں مہینے دے اندر فلاں دن دے اندر جڑا ہے اس نے باپ دی پشت تو ماں دے شکم دے اندر آ جانا ہے اے ہن نمرود جڑا سی ایسے خوف ڈر دے اندر سی کہ بھائی میری ایڈی ٹھاٹ باٹ جڑی ہے ختم ہو گئی تو میں کسے کھاتے دا نہیں رہنا لوگ انہیں مینوں سجدہ کرن والے نے انہیں منن والے نے تو نے میری بادشاہی ختم کر دینی ہے لہذا ہوئے کہ نہیں میں جڑا ہے اس دے جمن تو پہلے ہی جڑا ہے نا بچے جڑے جمن والے نے سارے نو قتل کرا دیواں
انہیں آرڈر جاری کر دیتا، حکم دے دیتا اپنے وزیراں مشیراں نو کہ جیڑا بھی بچہ پیدا ہوئے اس نو دنیا تے آندا جاوے اس نو ساہ نہ لون دیا جی، اس نو ان دا قتل عام کر دیو۔ او جیڑا بچہ پیدا ہونا انہاں وزیراں مشیراں جانا، جڑے انہاں دے جلاد رکھے ہوئے سن، فوجی رکھے ہوئے سن، انہاں جانا تے جا کے اس نو قتل کر دینا۔ اللہ اکبر کبیرہ۔ رات گزری، رات نو کدے این پاسا پرتے کدے این پاسا پرتے، صبح جدوں ہوئی تے صبح اٹھیندیاں سار پھر پوچھن لگا اپنے کاہناں نجومیاں کولوں کہ دسو او بچہ پیدا ہویا ہے کہ نہیں ہویا؟ او آکھن لگے ربا چنگا تو ساڈا رب ہے جی، دسنا سانو پوندا ہے بھئی بچہ آیا ہے ماں دے پیٹ دے اندر، رب تو بنا بیٹھا ہے تے دسنا سانو پے رہیا ہے۔ انہاں کہ دسو او آکھن لگے نجومی کہ بادشاہ سلامت اے جڑی رات اج دی رات گزری ہے نا، اس رات نو او بچہ باپ دی پشت تو ماں دے شکم دے اندر آ گیا، او مڑ ڈر گیا، او اندا بھئی اے کی ہو گیا؟ بھئی میں تے انہیں بچے قتل کروائے نے تے اے پھر بھی ماں دے پیٹ دے اندر ماں دے شکم دے اندر آ گیا ہے، ہور ڈر گیا۔ لیکن اس نو اے نہیں پتہ سی کہ میرا رب جو حقیقی رب ہے وحدہ لا شریک ہے، جڑا آخدا ہے کہ ان اللہ علی کل شیء قدیر، کہ میں جس سے چاہواں قدرت رکھنا، میں جو چاہواں اوہی کر کے کھانا، مینوں کوئی روکن والا نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ عزیزان من مولا سونا فرماندا ہے پاک قرآن دے اندر ان اللہ علی کل شیء قدیر۔ اللہ مالک الملک فرماندا ہے میری جڑی طاقت ہے او کسے دی طاقت نہیں، میری طاقت کسے کولوں منگی ہوئی نہیں، میں خود طاقت واراں، میں خود رب متکبراں۔ اے متکبر والی صفت میں رب دی ہے، میں جو چاہواں ہر چیز تے میں قدرت رکھنا، میں فرمانا کن ہو جا او کم ہو جاندا ہے۔ اے نمرود تو کی جاننا ہے، تو جھوٹا ہے، میں تینوں سب کچھ عطا فرمایا، رزق عطا فرمایا، اولاد عطا فرمائی، مشرق تو مغرب دی، شمال تو جنوب دی بادشاہی عطا فرمائی کہ تو بندے دا پتر بن جاویں، تو میرا ہی شریک بن کے بہ گیا، میرا ہی شریک بن کے بہ گیا۔ اللہ مالک الملک فرماتا ہے ہن ویکھی میں تیرا کیویں نیست و نابود، تیرا کیویں ستیہ ناش کرنا ہے۔ اس نے بچے قتل کروائے، ہزاراں بچے قتل کروا دیتے، لیکن اللہ پاک نے اس رات نو ماں دے پیٹ دے اندر حضرت ابراہیم نو لے آندا۔ رب سونا دسدا ہے کہ میں ان اللہ علی کل شیء قدیر، میں جو چاہواں کرا مینوں کوئی پوچھن دسن والا نہیں۔ اللہ پاک نے کر کے دکھایا، اس نے مرد و عورت تے پابندی لا دیتی کہ بھائی ہن کوئی مرد تے عورت جڑا نا قریب نہ جاوے، لیکن اس کے باوجود ہی اللہ پاک تے انہاں چیزاں دا محتاج نہیں ہے نا۔ اللہ پاک نے جے حضرت آدم نو بغیر باپ تو پیدا فرما دیتا ہے، حضرت مریم نو دے پتر حضرت عیسیٰ نو بغیر باپ تو پیدا فرما دیتا ہے، تو حضرت ابراہیم نو کی ساری خدائی نو بغیر باپ تو پیدا فرما سکتا، اس نو کوئی پوچھن والا نہیں۔ اس نو آکھدے نے علی کل شیء قدیر، جتھے کسے دی سوچ نہ چلدی ہوئے اوتھے میرے رب دا کام شروع ہوندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ عزیزان من پیارے ابراہیم خلیل اللہ علیہ السلام ماں دے شکم مبارک دے اندر تشریف لے کے آئے، 9 مہینے گزر گئے، دائیاں آندیاں سن جویں لوگ مائیاں دے گھر دے اندر جاندیاں نے، ایویں دائیاں لوگاں دے گھر دے اندر بھی جاندیاں سن، لیکن 9 مہینہ تک دائیاں جدو جا کے اما جی نو ویکھنا، حضرت طارق دی زوجہ محترمہ نو ویکھنا، اللہ پاک نے انہاں دی اکھاں دے وچ کوئی اے جہا مسئلہ بنا دیتا سی کہ انہاں نو نظر ہی نہیں آندا سی کہ اے بی بی حاملہ ہے، حالانکہ او 9 مہینہ دا بچہ انہاں دے پیٹ دے اندر سی۔ اللہ اکبر کبیرہ۔ سپاہیاں نو شرطیاں نو جو ہی پتہ لگنا کہ فلاں دے گھر بچہ پیدا ہویا ہے، انہاں جا کے بغیر کسے پوچھیاں دسیاں، بغیر گل
غزوات کیتیاں انہاں قتل عام کر دینا جس نے ماں نے یا باپ نے یا کسی چاچے نے یا کسی بھائی نے انہاں دے رستے دے اندر آنا سپاہیاں نے انہوں بھی قتل کر دینا فوجیاں نے قتل عام کر دینا نمرود جڑا سی کوشش سی کہ جڑا ہے کدھرے او بچہ نہ آ جاوے او بچہ جڑا ہے چلو ماں دے شکم دے اندر آیا گیا نہ تو دنیا تے نہ ہونا آوے انہوں جتھے خبر ہوئے فوجیاں نوں جتھے خبر ہوئے او بندیاں نوں بھیجے فوجی جان پتہ کرن جاسوسیاں کرتے جو ہی پتہ چلے او بچے دا قتل عام کر دے اللہ اکبر کبیرہ عزیزان من وقت گزردا گیا ماں جڑی ہے او پریشان ہے نمرود دی فوج گھر دے اندر موجود ہے اللہ پاک میرے اس پتر نو کیویں کہ چڑھاوے گا میں اس دی پیدائش کیویں کراں گی رب سونا فرماندا ہے اے بی بی اے طارق دی زوجہ اے میری بندی پریشان نہ ہو تیرے پیٹ دے اندر او عظیم پیغمبر ہے جس نو میں نبیاں دا باپ تے دادا بناونا ہے اور حق اس نے لے کے آونا ہے تے باطل نو اس نے ختم کر دینا ہے جڑیاں نے باطل دیاں وڈ دینیاں نے اس نے اللہ اکبر کبیرہ عزیزان من ادھر نمرود پریشان ہے اس دے وزیر مشیر پریشان نے کدے ستاریاں نو ایں ملا کے کلماں دے نال لکھ کے ویکھدے نے کدے ایں کرتے ویکھدے نے آکھدے نے کہ حال تک بادشاہ سلامت ہے ساڈے رب حال تک او ماں دے پیٹ چوں باہر نہیں آیا حال تک ماں دے پیٹ دے اندر او آکھدا ہے کہ بالکل سستی نہ کریا جے جتھے بھی ویکھو بچہ پیدا ہوئے اس نو قتل عام کر دو اللہ اکبر کبیرہ عزیزان من اما جی جڑیاں سن حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دی والدہ ماجدہ آپ شہر دے وچوں بابل شہر دے وچوں باہر تشریف لے گئیاں بابل شہر دے وچوں باہر تشریف لے گئیاں ایک پہاڑ دے اندر گئیاں غار سی اس غار دے اندر گئیاں جدوں غار دے اندر داخل ہویاں نے غار دے اندر تے ہنیرا ہی ہنیرا ہوندا ہے او جو نور سی نور مبارک سی پیٹ دے اندر اس نور دے صدقے دے نال اللہ پاک نے ساری غار نو روشن فرما دیتا آپ فرما دیا نے کہ میں غار دے اندر داخل ہویاں بڑی لمبی غار سی تے او غار دے اندر ہنیرا ہوندا ہے لیکن میں جو ہی داخل ہویاں این اللہ پاک نے چاننا فرما دیتا ہے انج دا چاننا میں اپنی کدے زندگی دے اندر نہیں ویکھیا سی این اللہ پاک نے تے صدقہ کی سی میرے شفیع المسلمین سید الانبیاء سید دو جہان صلی اللہ علیہ وآلہ وسلم پیارے ابراہیم خلیل اللہ جڑے دادا سن محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے اے انہاں دا نور تے روشن سی کہ انہاں دی برکت دے نال اللہ پاک نے سارے دے سارے غار نو روشن فرما دیتا ہے اللہ اکبر کبیرہ آپ اس ڈر تو شہر دیہات دے اندر پھر دیہات تو پہاڑ دی غار دے اندر تشریف لے گئیاں کہ شہر دے اندر اگر اس دی پیدائش ہوئی میرے پتر دی پیدائش ہوئی تے مائیاں دے ذرے خبر پھیل جانی ہے خبر پھیل گئی تے نمرود نو پتہ چل جانا ہے اس نے قتل کر دینا ہے آپ اس سوچ دے نال تشریف لے گئیاں غار دے اندر جا کے آپ حضرت پیارے ابراہیم خلیل اللہ علیہ السلام دی پیدائش مبارک ہوئی جو ہی پیدائش مبارک ہوئی پھر غار اس طرح خوبصورت روشن ہو گیا جویں اج دے کمکمے انی روشنی کنے کر سکتے بڑے ہزار واٹ دے بلب انی روشنی نہیں کر سکتے اس بھی زیادہ روشنی اللہ پاک نے اس ہنیرے دے اندر اس غار نو روشن فرما دیتا جدو روشن فرمایا غار روشن ہے تے بیٹا جڑا ہے وہ دنیا تے تشریف لے آیا ہے پیارے ابراہیم خلیل علیہ السلام آپ دی پیدائش مبارک ہو گئی جدو پیدائش مبارک ہو گئی تے اما جی جڑیاں نے انہاں نوں ویکھدیاں نے تے بڑا ہی خوبصورت بیٹا دنیا دے اندر کسی دا پتر خوبصورت ہوئے تے او دنیا تے دھماں پے جاندیاں نے کہ اللہ پاک جس نوں نبیاں دا دادا بناونا ہے جس نوں جد الانبیاء بناونا ہے اندازہ لگاؤ کہ اس نوں اللہ پاک نے کتنا خوبصورت بنایا ہونا ہے ماں جب ویکھدی گئی ہے تے صدقے واری جاندی گئی اللہ اکبر کبیرہ عزیزان من آپ نے اس نوں دودھ پلایا لوریاں دتیاں پاک قرآن والیاں اللہ دی وحدانیت والیاں اللہ دی توحید والیاں لوریاں دتیاں لوریاں دے کے
پھر پریشان نے اکھاں دے وچوں آنسو جاری نے کہ میں اگر اس نو نال لے کے جاواں گی گھر دے اندر بابل شہر دے اندر اپنے گھر دے اندر لے کے جاواں گی شرطے سپاہی فوجی ویکھ لین گے نمرود دے قتل عام کر دین گے قتل کر دین گے کہ ایتھے چھڑ دے جانیاں تے پھر جنگل دے درندے اے انتظار اتنے بچے نو نوچن واسطے رب دی بارگاہ دے اندر دعا کردیاں نے اے مالک عظیم جیڑیاں میں اے کرامتاں ویکھیاں نے اے معجزے ویکھے نے کہ اس دے آون نال سارا غار جڑا ہے ہنیرے دا بھریا ہویا سارا روشن ہو گیا ہے کوئی عام بچہ نہیں اے خاص بچہ ہے میں اس دے صدقے دے نال دعا کرنی ہے یا آقا الحاکمین جس نو میرے پیڑ دے وچوں تو باہر لے کے آیا ہے اے کوئی خاص بچہ ہے یا مالک عظیم ہن اس دی حفاظت بھی تو فرما اس دی حفاظت تو فرما رب دی بارگاہ دے اندر دعا کیتی ہے دعا کر کے تے جدوں باہر نکلیاں نے نا تے دل دے اندر پھر بھی او مال جڑی ممتا ہے لیکن مالک عظیم تے توکل کر کے تے چلیاں گئیاں تشریف لے گئیاں آپ جڑیاں نے جدوں غار دے منہ چوں باہر نکلیاں نے تے اتوں ایک پہاڑ پتھر سی بڑا سارا پتھر جڑا ہے آپ نے اس نو انگلی دا اشارہ کیتا ہے تے او پتھر جڑا ہے غار دے منہ دے اگے آ گیا ہے اللہ دے حکم دے نال او غار دے منہ دے اگے آ گیا آپ واپس تشریف لے گئیاں ایک دن بعد دو دن بعد روایات دے مطابق ایک ہفتے بعد جدوں واپس تشریف لے کے آئیاں ویکھن آئیاں اپنے بچے نو چھپ چھپا کے جدوں ہی آون دی تیاری کرنی رستے دے اندر شرطے جڑے نے انہاں ٹکرنا انہاں آکھنا کہ مائی چل کدھر جا رہی ہیں چل واپس گھر چل فلاں یہ لاک ڈاؤن لگا ہوا ہے یہ وہ پیچھے روک دے پھر آپ نے بچ بچا کے آ کے ویکھدیاں وکھاندیاں آ کے آپ جدوں تشریف لے کے آئیاں غار دا منہ جدوں ویکھیا او جڑا پتھر آپ رکھ کے گئیاں سن او پتھر سائڈ تے ہٹیا ہویا سی سائڈ تے ہٹیا ہویا سی پریشان ہو گئیاں کہ میں تے پتھر رکھ تے گئی ساں تے اے پتھر تے ہٹا پیا اے دا مطلب ہے جڑے جنگل دے چرند پرند نے جانور نے درندے نے وہ میرے بچے نو کھا گئے نے دوڑیاں سپیڈ لگائی گئیاں غار دے اندر جدوں ویکھیا تے حضرت ابراہیم خلیل علیہ السلام جڑے نے وہ عین سکون دے نال جڑا نہ لیٹے ہوئے نے تے ایک شہادت والی انگلی تے دوسرا انگوٹھا جڑا ہے سجے ہاتھ دا او منہ دے وچ دتا ہویا ہے آپ نے جدوں ویکھیا نا تے پتر جڑا ہے حضرت ابراہیم شہادت والی انگلی تے سجا انگوٹھا جڑا ہے سجے ہاتھ دا او منہ دے اندر پایا ہویا ہے چوسی جا رہے نے آپ نے جدوں کنڈیا ویکھیا کہ ایک انگلی دے وچ دودھ دی نہر چلی ہوئی ہے دوسرے انگوٹھے دے وچ شہد دی نہر چلی ہوئی ہے اندازہ لگاؤ کہ وہ مالک عظیم نے جڑا اس تے توکل رکھدا ہے پھر وہ اس نو اس طرح پالدا ہے فقہاء کرام فرماندے نے کہ جڑا بندہ شہد اور دودھ اور بارش دا پانی ملا کے تے اس نو اپنی غذا بنا لوے فرمایا اس نو ساری زندگی کدے بھی بیماری نہیں لگتی ساری زندگی کدے بھی بیماری نہیں لگتی جو اللہ دا حکم ہے وہ وکری بات ہے لیکن وہ اکثریت بیماریاں تو بچ جاندا ہے تے پھر جدوں ویکھیا اما جی نے تے بڑیاں خوش ہویاں کیونکہ مالک عظیم دے ذمہ لا کے گئیاں سن کہ یا مالکا میرے پتر دا تو خیال کرنا ہے اس دی روزی دا بھی اس دے رزق دا بھی تو بندوبست کرنا ہے تے پھر مالک نے ایسا کر کے دکھایا ایک روایت دے اندر آندا ہے کہ جدوں آپ نے جا کے دیکھیا نا تے اندر جڑے شیر سی اور چیتے سن درندے سن او جڑے سن حضرت ابراہیم اس بچے دا طواف کر رہے سن اللہ اکبر کبیرہ ساڈے کلندر اقبال بولے نے آپ فرماندے نے کہ فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیا مجھے جسے روشن خدا کرے
جنوں رب نہ بجانا چاہے ساری کائنات جڑی ہے اکٹھی ہو جاوے اس دا کوئی بھی کچھ بھی نہیں بگاڑ سکتی. تو اللہ اکبر کبیرہ عزیزان من والدہ نے جدوں ویکھیا بڑیاں خوش ہوئیاں مالک عظیم رب لم یزل دی بارگاہ دے اندر سجدہ شکر بجا لے کے آئیاں کہ اے مالک عظیم میں تیری بارگاہ دے اندر سجدہ کرنیاں جس نے میرے بیٹے دی حفاظت فرمائی ہے. حیات الحوان شرح پاک دی ایک کتاب ہے اس دے اندر اس طرح دا ایک واقعہ ہے کہ ایک اللہ دا بندہ جڑا سی وہ حج نو گیا. جدو حج نو جا رہا سی تے حج تے جاون تو پہلے اس دی گھر والی جڑی سی وہ حاملہ سی اس نو بچہ اولاد ہون والی سی. حج تے جاون لگا تے رب دی بارگاہ دے اندر دعا کر کے گیا کہ یا مالک عظیم اے جو اس دے پیٹ دے اندر اے بیٹی ہے یا بیٹا ہے جو بھی بچہ ہے یا مالک عظیم اے میں تیری حفاظت دے تے جاندا پیا. تے چلا گیا. چلو اس بعد جدو حج کرتے تجارت وغیرہ کر کے کچھ عرصے دے بعد واپس آیا تے پتہ چلیا کہ اس دی زوجہ جڑی سی بیگم سی وہ دنیا تو رخصت ہو گئی. بھائیاں نو آکھیا کہ چلو مینوں اس دی قبر تے لے کے چلو میری بیوی تے جا تے اوتھے ذکر خیر کیتا دعا کیتی تلاوت کر کے دعا کر کے تے جدو واپس مڑن لگا شام دا وقت ہو گیا سی. ویکھیا کہ نور دی لاٹ جڑی او نکلدی پئی قبرستان دے وچوں. براواں کو پوچھن لگا کہ اے کادا نور جڑا ہے اے روشنی کادی اگ کون اتنے بال ہے. وہ آکھن لگے کہ اسی بھی نہیں ویکھا پر اسی روزانہ ویکھنے کہ رات نو جڑنا اسی طرح نور دی جڑی لاٹ ہے نا اے نکلدی پئی ہوندی ہے. وہ آکھدا ٹھیک ہے تسی جاؤ گھرے تے میں ویکھ کے آنا. او گیا جا کے اس نے ویکھیا او جڑا پتر سی اس دا جتھوں نور نکل رہا سی قبر شریف دے وچوں حیات الحوان شریف دے اندر لکھا ہوا ہے کہ جتھوں نور نکل رہا سی او اس دی زوجہ دی اس دی بیگم دی ہی قبر سی. اس نے نظر ماری دوڑائی نظر تے ویکھا کہ اس دا بیٹا جڑا ہے وہ ماں دا دودھ پی رہا ہے اور اسے قبر دے وچوں نور نکل رہا ہے. اللہ اکبر کبیرہ. اس نے بچے نو اٹھایا بچے نو اٹھا کے تے واپس آ رہا ہے. آواز آئی مالک عظیم فرماندا ہے کہ اگر تو اے بچہ جڑا سی میرے حوالے کر دے گیا سی اللہ تے توکل کر کے آ کے گیا سی کہ یا مالک عظیمہ اس دے پیٹ دے اندر جو ہے وہ تیرے سپرد کر کے چلیاں. یہ اگر تو اپنی بیوی دے بارے بھی آکھ جاندا کہ یا مالک عظیمہ یہ دونوں اس دے پیٹ دے اندر جو اولاد ہے اور میری زوجہ جڑی ہے یہ بھی تیرے حوالے نے تے رب سونا فرماندا اج وہ بھی زندہ ہو گیا. تو خیر پتہ چلیا کہ مالک عظیم دے نال توکل رکھنا جنہ توکل رکھیا ہے اللہ مالک الملک نے کدے بھی انہاں نو جگ دے سامنے جھوٹا نہیں ہون دیتا. تو عزیزان من وقت ہو گیا. اس تو بعد حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام جڑے سن وہ غار شریف دے اندر روایات آندیاں نے کہ 7 سال تک آپ غار شریف دے اندر رہے. 7 سال تک والدہ ماجدہ جڑیاں نے وہ جا کے ملدیاں رہیاں. اور جدوں پیغمبر پھر جڑے سن وہ اس طریقے دے نال جوان ہوندے سن کہ اما جی فرماندیاں نے کہ جدوں میرا بیٹا 1 ہفتے دا ہویا تے اس طرح لگدا سی جویں 1 مہینے دا ہے. جدوں 1 مہینے دا ہویا تے اس طرح لگدا سی 1 سال دا ہے. جدوں 1 سال دا ہویا تے اس طرح لگدا سی 2 سالاں دا ہے. اللہ پاک آدے نبیاں رسولاں نو جڑا ہے وہ جلدی دے نال جڑا نا انہاں نو جوان فرماندا ہے کیونکہ انہاں کولوں اللہ مالک الملک نے اپنی توحید اور رسالت دا فریضہ انہاں نو سونپنا ہوندا ہے امت واسطے بھیجدا ہے. تے حضرت پیارے ابراہیم خلیل اللہ علیہ السلام بھی جڑے نا اسی طرح دن بدن جڑا نا وہ جوان ہوندے گئے. تو عزیزان من انشاءاللہ العزیز اتنے جمعۃ المبارک تے ایتھوں اگے شروع کریں گے. اللہ مالک الملک دی پاک بارگاہ دے اندر دعا ہے کہ جس طرح پیارے ابراہیم خلیل اللہ علیہ السلام نے واضح تبلیغ دے نال پوری دنیا دے اندر اپنے آپ نو منوایا عاجزی وکھا کے اللہ مالک الملک دادے ابراہیم جد الانبیاء دے نقش قدم تے چلن دی سانو بھی توفیق عطا فرمائے. وما علینا الا البلاغ.